بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے بیلیو، پنجابی بیٹھک چینل دے نال تنویر نقوی تہاڈی خدمت دے وچ حاضر ہے۔ رب سوہنے دیاں رحمتاں دے نال میں ٹھیک ہاں، امید ہے تسی وی ٹھیک ہووو گے۔ اج تہاڈے سامنے وارث شاہ صاحب دا تھوڑا جیہا تعارف پیش کرنا ہے۔ اس توں بعد آپ دے شعراں دی تشریح بیان کراں گے، جیہڑی آپ نے قرآن و حدیث دی روشنی دے وچ لکھی ہے۔ کہ آپ نے اپنی کتاب دے وچ اپنا تعارف لکھیا ہے کہ آپ فرماندے نیں، صاحب ہتھ وڈیائیاں ساریاں نیں، کوئی عذر نہ اس مہجور دا اے۔ وارث شاہ وسنیک جنڈیالڑے دا، تے شاگرد مخدوم قصور دا اے۔ دوستو، سید وارث شاہ صاحب جیہڑے نیں، جنڈیالہ شیر خان دے وچ گل شیر بادشاہ صاحب دے گھر پیدا ہوئے۔ آپ دا نسب مبارک ہے جیہڑا 10ویں امام، امام علی نقی علیہ السلام دے نال جا کے رلدا ہے۔ آپ نے 7 سال دی عمر دے وچ قرآن مجید حفظ کیتا سی۔ اس توں بعد آپ قصور دے وچ تشریف لے گئے اور مخدوم غلام مرتضیٰ صاحب نیں جیہڑے، اوہناں کولے آپ نے دین دی تعلیم حاصل کیتی۔ 14 سال آپ نے علم سکھیا۔ آپ تے بلھے شاہ صاحب نیں جیہڑے استاد بھائی سن، اکو استاد دے دوویں شاگرد سن۔ اس ویلے پرانے زمانے دے وچ جیہڑے وی دین دا علم حاصل کردے سن، اس ویلے فیر اوہناں نوں استاد روحانیت دیاں منزلاں دے واسطے کسے کامل پیر کولے جان دا وی مشورہ دیندے سن۔ تے آپ نیں جیہڑے فیر پاک پتن شریف گئے، اوتھوں آپ نے سلسلہ چشتیہ دے اتے بیعت کیتی۔ آپ دے جیہڑے مرشد پاک نیں، اوہناں نے وارث شاہ صاحب نوں پاک پتن دے نال ہی کجھ 4-5 میل دا فاصلہ ہے، ملکہ ہانس، اوتھے ٹوریا۔ اوتھے جا کے آپ نوں آکھیا وا تسی برصغیر دے وچ دین دی تعلیم ہے جیہڑی عام کرو۔ تے آپ نے اوتھے جا کے جیہڑا وے وعظ و نصیحت شروع کیتا۔ تے آپ نے ویکھیا کہ آنڈھ گوانڈھ جیہڑا ہے 200-200 بندہ کھلو کے ہیر سنن لگے آ۔ پنجاب دا اس ویلے رواج سی کہ اک اک مجمع دے وچ 200-200 بندہ بہہ کے ہیر سنن لگے آ۔ تے آپ اپنے مرشداں کول گئے، آہندے نیں میں جیہڑے وے تقریر کرنا تے 10-12 بندے ہی ہوندے نیں وعظ نصیحت کرنا، تے جے تسی حکم دیو تے میں وی ہیر نہ لکھاں اور ایہناں نوں ہیر دے روپ دے وچ دین دی تبلیغ کراں۔ تے آپ رحمت اللہ تعالیٰ علیہ نے اس ہیر دے وچ قرآن تے حدیث دے موتی پروئے نیں۔ اور انشاءاللہ اگلی ویڈیو دے وچ تہاڈی خدمت دے وچ پیش کراں گے۔ اودوں تائیں اڈیک رکھیو، رب راکھا، اللہ سوہنے دے حوالے۔